السلام علیکم دوستو، تسی ویکھ رہے ہو دعوت پنجاب ٹی وی تے میں تہاڈا میزبان محمد بلال۔ دوستو سب تو پہلے اپنے چینل نو سبسکرائب کرو، نال ہی بیل آئیکن دے بٹن کرو کہ تک ساری ہر نویں آن والی ویڈیو تک تک پہنچے۔ دوستو اج تہاڈے واسطے دوسرے صبح دی چوٹی لے کے آئے ہاں، میرا کیمرامین تہاڈے دکھاندا، دیکھو ماشاءاللہ کالی شاہ چوٹی ہے، چور کنڈ سنگھ نے کالیاں شاہ اکھاں نے، دیکھو ماشاءاللہ کنگری والا سنگھ پیچھے ہویا ہے، تسی دیکھ رہے ہو ماشاءاللہ پیور نیلی نسل دی ہے، کنگری والا سنگھ ہے، دیکھو ماشاءاللہ ٹنی کوڑی تو پا کے ماشاءاللہ بہت خوبصورت ہے۔ کل دکھا یار سلی کرا دے، اے دیکھو مٹھ پر تھانے گٹ گٹ دیا ورلا تے لگا، ماشاءاللہ دیکھو بالکل مٹھ پر تھانے گٹ گٹ دیا ورلا نے لمبا تھا نہیں دا بالکل بریکیاں وچ پیچھے ایدن دی چمڑی دی چوٹی ہے، ماشاءاللہ دیکھو پٹھا چنگا چوڑا مائدا حوانہ نے ماشاءاللہ تھبے ملی پھر دی ہے، ائی تھوڑی دن دو تین کڈ دی ائی تھوڑی اور بھی حوانہ لاوے گی بڑا، اے تسی دیکھ رہے ہیں ماشاءاللہ چنگا پٹھا چوڑا ہے، اگو بریک ہے پیور نیلی دی ہے، یہ نشانی ہوتی نیلی دی کنی کوڑی تو فاق ہوں، یہ دیکھو چھوٹا جا منہ ہے، لمبے لمبے کان نے، ماشاء اللہ بہت خوبصورت ہے، رال پیچھے ہو جاتی کدھر ٹرانی ادھر نہیں نہیں کر میں نہیں ادھر میتھو ڈری بڑی ماشاء اللہ فرنا صحیح نے، اگے پیچھے پیر میں پیچھے کر کوئی چڑے فرق نہ دسے دستا نہیں دا باقی کر لینے مالکاں نال گلاں، بکری مل کر بابو آ جائے مل کر آ جاؤ بھائی مل کر السلام علیکم جی، کی نام جی اپنا؟ محمد عرفان۔ اچھا بھائی محمد عرفان ہے، تھوڑی کار دی چوٹی ہے؟ جی سر۔ کنواں صبح سنیا؟ دوسرا صبح سنیا۔ دوسرا ان سنیا، پہلے صبح چوند رہے تھے، پہلے صبح کی دی تنے کٹی کٹی؟ اچھا پہلے صبح دی کٹی او کھڑی دی، ٹھیک ہو گیا۔ اچھا پہلے صبح دودھ کنا کر دی؟ اے 8 تو 10 کلو کر دی رہی ہے، 8 تو 10 کلو کٹنگ چھڑ کے، ہاں پہلے نے انہی کر دیاں نے، پہلے نے انہی نہیں کہا، میں جھوٹ مارن دی لوڑ ہی نہیں ہے، بندے کہہ دے میرے 16 کلو کہہ دے بندے، ٹھیک ہے، پر پہلے نے انہی کر دیاں نے تے، لیکن ہن تانوں میں کنا کر جائے گی؟ ہن 10 12 کر جائے گی، 12 14 انہاں کرنا چاہیے کیونکہ نیلی ہے نا، نیلی دی نسل ہے، کرے گی انشاءاللہ تعالی کرے گی، انہاں 12 14 تے انہی پیار محبت والی سی قیمت دسو، 2,60,000 روپے اس کو پیار محبت تو دوستو 2,60,000 روپیہ قیمت کر دینے، پہلے صبح کہندے سی کہ 10 کلو دودھ کر دی رہی بچن چھڈ کے، جڑا پکا دودھ دے دو تھنا دے تینا تھنا دے وچوں کر دی رہی ایک تھن بچن چھڈ کے، ٹھیک ہے، جس میرے پرادیپ سانڈا وی ساڈے نال رابطہ کر سکدا 0303-7816-150 ساڈا واٹس ایپ نمبر وی ایمیل نمبر وی ہے، ملنے اک نویں ویڈیو دے نال، اللہ نے کہ انا اپ دے بٹن جس کو چلنا ہاں جی